مولانا محمد حسین شیخ اوپری رحمت اللہ علیہ بڑا پیارا ترجمہ کرتے ہیں، کہتے ہیں کوئی نہیں وارث بندہ اج جند نمانی دا، لگی پیاس کٹ ملدا نہیں پانی دا، سامنے دسدا حوض ایک نبی حقانی دا، پر پتہ نہیں ساقی کوثر قیمت کی لائی آ، چٹھی اسمانو سرور احمد نو آئی آ۔ کیوں جی حوض کی قیمت کی ہے؟ ایتھے دنیا چ نمازاں پڑھو، مدینے نال پیار کرو، مکے نال پیار کرو، صحابہ نال محبت کرو، 5 وقت دی نماز پڑھو تے شرک چھڑ دیو، انشاءاللہ مفت وچ ہی مل جائے گا۔ اللہ اکبر اللہ۔ نس نس جامن کئی طرف تلاب دے، کھڑے ہو جامن ادب پیش جناب دے، پر پر پلاوے ساکی جام شراب تے، پیندے پیندے رونق چہرے تے آئی آ، چٹھی اسمانو سرور احمد نو آئی آ۔ دوروں آیا ایک ٹولا چہرے چند نورانی نے، مومن والی پائی پوری نشانی نے، پیچھا ہٹایا سکن پیچھا ہٹایا اگوں ملک نورانی نے، قدرت تھی مولا وچ کند ٹکائی آ، چٹھی اسمانو سرور احمد نو آئی آ، ساقی کوثر سونا مدنی سردار نی، نام محمد سونا اچھی کیا تو سلسلہ اے گل مک گئی، بس توجہ کرنا ایک بار پھر کو صلی اللہ علیہ وسلم۔ ساقی کوثر سونا مدنی سرکار نی، نام محمد سونا او اللہ دا یار نی، امت دے نال جسنو بڑائی پیار نی، ملکوں دے کولو حضرت پوچھ نہ پائی آ، چٹھی اسمانو سرور احمد نو آئی آ۔ فرشتے جواب دیندے نے اے نہیں امت تیری، اے نہیں امت تیری۔ آج بیٹھ کے دعا کرو اللہ کل قیامت نو نبی سانو انج نہ کہہ دیں کہ دفع ہو جو تو ساڈی امت چوں نہیں، اللہ سانو اس تو بچا لے۔ اچھی آمین کہہ دو۔ اللہ وہ کام کرن دی توفیق دے کہ کل قیامت نو نبی پاک دے ہتھاں چ عہدے کوثر مل جائے۔ وہ بھلا کنوں ملنا ہے؟ ہتھاں چ کنوں ملے گا؟ کیوں جی؟ اللہ دے فضل و کرم نال۔ اور ساڈے جیسے غریب لوگ مسکین تے بد عمل جنہوں نے اللہ نے اے موقع عطا کیتا ہے، منبر رسول دے وارث نے اور اللہ دے دین دی تبلیغ کرنے والے، انہوں نے نبی اپنے ہتھاں نال پانی پلان، پیالے تو اور بھی بڑے ہون گے تے تسی چاہندے ہو نا تانوں بھی ہتھاں نال پانی ملے تے آج تو عزم کرو تسی بھی مبلغ بن جاؤ، اپنے گھر اندر اپنے بچوں کو، اپنے شاگردوں کو، اپنے ماتحت عملے کو، ماں بہن بیٹی بھائی محلے داروں کو تبلیغ کرنا شروع کر دو، انشاءاللہ مینوں یقین ہے کہ تانوں میں اللہ نبی پاک اپنے ہاتھ نہ پانی پلائیں۔ اللہ اکبر اللہ۔
اے نہیں امت تیری سرور پیاریا باغ رسولہ تیرا انہوں نے اجاڑیا نویاں نویاں بدعتاں کڈ کے تے دین وگاڑیا اے ساحر نمازاں پڑھ دے پر اندر گمراہی چٹھی اسمانو سرور احمد نو آئی 6 لوگ میں بیان کیتے ہیں